انشاءاللہ دو شعر پڑھن واسطے صاحبزادہ جناب محمد عثمان چشتی صاحب تشریف لے ہوندے نے اور اس تو بعد حضرت صاحب دا بیان ہوئے گا۔ درود شریف صلی اللہ علیہ وسلم علیکہ یا حبیب اللہ، قرآن دے کاری، قرآن دے کاری، اساں سو سو ویکھے پر نماز دا کاری کوئی نماز دا کاری ایک ویر زینب دا جدی ہیٹ خنجر دے ہوئی نماز دا کاری ایک ویر زینب دا جدی ہیٹ خنجر دے ہوئی تے سیخ اتے مکھن پکانا کھا ڈاڈا کمے دین دی خاطر پتر کو ہانے ایتا سخی حسین دا کمے او دین دی خاطر پتر کو ہانے ایتا سخی حسین دا کمے۔ صرف منقبت دا ایک شعر پڑھ کے اجازت درست پڑھ لو۔ صلی اللہ علیہ یا وسلم علیکہ یا حبیب اللہ، اے زمین کربلا تیرے نصیبانوں سلام۔ سارے مل کے پڑھ لو۔ اے زمین کربلا تیرے نصیباں، اے زمین کربلا تیرے نصیبانوں سلام، تیرے اتے ستے ہوئے سبنا شہیدانوں سلام، تیرے اتے ستے ہوئے سبنا شہیدانوں سلام۔